بسم اللہ الرحمن الرحیم فرمایا یا ایھا الذین آمنوا لا تتخذوا آباءکم واخوانکم اولیاء ان استحبوا الکفر علی الایمان ومن یتولہم منکم فاولئک هم الظالمون۔ قرآن کی دست یا ایھا الذین آمنوا، اے لوگو جو ایمان لے کر کے آئے ہو، ایمان والے انو قرآن نے مخاطب فرما لیا ہے، مخاطب کیتا ہے، فرمایا لا تتخذوا آباءکم، اگر تواڈے باپ وَإِخْوَانَكُمْ تے تواڈے بھائی اولیاء ان استحبوا الکفر، ایمان اتے کفر نو پسند کر لین، فرمایا علی الایمان، ایمان اتے کفر نو پسند کر لین، پھر قرآن کی آندا وَمَن يَتَوَلَّهُمْ، تسی انہاں نو دوست نہیں بنانا، انہاں نال پیار نہیں کرنی، محبت نہیں کرنی، انہاں نو دوست نہیں بنانا جنہاں لوکاں نے ایمان دا بیڑا گھر کر لیا، کفر نو پسند کرتے نے، ایمان والے انہاں نو پسند ہی نہیں، فرمایا انہاں نو دوست نہ بناؤ، یہودی تہاڈا دوست نہیں، عیسائی تہاڈا دوست نہیں، امریکہ تہاڈا دوست نہیں، انڈیا تہاڈا دوست نہیں، اللہ دی قسم سارا کفر اکٹھا مل کے مسلمانہ دے خلاف پروپیگنڈا کردا پیا، لیکن مسلمان تا فرقیاں دے اندر پھیل گئے نے، مسلمان فرقیاں دے اندر تبدیل ہو گئے نے، انہاں دا آپس دے اندر سلوک نہیں رہ گیا، انہاں دا آپس دے اندر پیار نہیں رہ گیا، انہاں دی آپس دے وچوں محبت جڑی ہے کھچ دتی گئی ہے، آپس دے اندر لڑائی شروع ہو چکی ہے، آپس دے اندر جھگڑا تے فساد کھڑا کر دیتا گیا ہے، مسلمانہ دے اندر انتشار پیدا کر دیتا گیا ہے، آؤ لوگوں قرآن نے تا آگاہ کر دیتا ہے، انہاں نو دوست نہ بناؤ، انہاں نال پیار نہ کرو، وَمَن يَتَوَلَّهُم مِّنكُمْ فَأُولَئِکَ